اجتے حیاتی دا معیار ہونا چاہیدا، اجتے حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار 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 ہونا چاہیدا، پیار ہونا چاہیدا، سب کچھ وار کے صدیق نے سانو یار غار نے بس ایگو دسیا، سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا، سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا، نثار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، جڑ میرے آقا دیاں محفلاں سجاندے نے، بیڑا پار ہونا چاہیدا، اینا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، پار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، جڑ میرے آقا دیاں محفل آندے نے، جڑے میرے آقا دیاں محفل آندے نے، اینا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، اینا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، او جڑے ویلے یاد کرو اپنے غلاماں نوں، جڑے ویلے یاد کرو اپنے ساڈا وی غلاماں وچ شمار ہونا چاہیدا، ساڈا وی غلاماں وچ شمار ہونا چاہیدا، ساڈے تے وی اللہ اے جمن جیوندے جیوندے سونے دا دیدار ہونا چاہیدا، جیوندے جیوندے سونے دا دیدار ہونا چاہیدا، دا دیدار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال